مشكل قلبي وجعل مشكل قلبي شادي يا سري مشکل حل تیری چل مشکل کشا دے یا سر تو بادشاہ دی نظر اور سید فواد شاہ صاحب اسن آئے مہمان پنچوتو راجہ یاسر صاحب اور نال جتنے دیگر مہمان انہاں دی نظر دائم اقبال دا فرمانن کے اس بارگاہ ارزو کرنے ایک وسیلہ دے دے او کیڑا ایسا کی شراب طہور والے مولوی سواسی نماز پڑھنے کے جنت ملسی اچھا شراب طہور ملسی لیکن شراب طہور ملسی ضرور لیکن کسی نے وسیلے نہ لیا بغیر وسیلے کے ایسا کی شراب طہور يا
گزر گیا ماضی آج کمال ہے گزرنے کا ماضی آج کمال ہے گزرنے کا مستقبل وچ نہ خطرہ زوال دا کی اوقات میری اے مہربانیاں میری سرکار دیاں شالا رنگ محبت دا روے پکا شالا رنگ محبت دا روے پکا نظر جاوے نا غیر بھی لگے مینوں Wow.